جڑیاں بازاراں دے اندر بے پرد ہو کے نکلدیاں نے ہارو سنگار کر کے نکلدیاں نے کہندیاں نے مولویاں دے مسئلے نے جی حیا نظر وچ ہونا چاہیے دل وچ ہونا چاہیے نا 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 میرے نبی دی بیٹی دا گھر ہے سیدہ فاطمہ دا گھر ہے اگر فاطمہ نال پیار نے سنیو نا میرے نبی اپنی بیٹی دے دروازے تے آ گئے پتہ چلیے فاطمہ بیمار ہے میرے نبی پاک دروازے تے آ گئے دستک دتی سیدہ فاطمہ نے عرض کی بابا بابا دروازہ کیویں کھولا میرے کول چادر کوئی نہیں سر ڈھاپا تے پیر ننگے ہوندے نے پیر ڈھاپا تے سر ننگا ہوندا ہے میرے نبی پاک نے فرمایا فاطمہ جی بابا توڑے نال کوئی اور بندہ بھی ہے میرے نبی نے فرمایا ہاں میرے نال ایک دوجا بندہ بھی ہے فاطمہ دا گھرے ذرا غور کریو او بلا جھجک دوجیاں دے گھراں وچ جان والیو پھر دعویٰ کرنا لیو مسئلہ ہی کوئی نہیں جی ایویں تانوں کی اعتراض ہے مامے دا گھرے میرے چاچے دا گھرے میں جا سکنے نا نا میرے نبی دی سکی بیٹی ہے لگتے جگرے او وے جدے متعلق میرے نبی نے فرمایا لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا وے فاطمہ میرے جگر دا ٹکڑے لوگو ہر کسے دی پہچان او دی اولاد ہے محمد الرسول اللہ دی اولاد فاطمہ دے بچڑے نے فاطمہ دی اولاد میری اولاد گنی جائے گی میری پہچان میری نسل فاطمہ تو چلے گی رسول اللہ نے فرمایا جنہیں فاطمہ نو ناراض کیتا ہے انہیں محمد نو ناراض کیتا ہے جنہیں محمد رسول اللہ نو ناراض کیتا ہے انہیں اللہ نو ناراض کیتا ہے سنے ہونا میرے نبی آئے نے سرکار نل بوڑا صحابی ہے چٹی داڑھی ہے ضعیف العمر ہے میرے نبی نے فرمایا فاطمہ دھیے دروازہ کھول اگر چادر لمبی نہیں کوئی گل نہیں سر ڈھانپ لے میرے نل جڑا صحابی ہے او بوڑا بھی ہے نالو میرے نبی نے فرمایا فاطمہ نبی نبی ہے نبی نبی ہے دیکھ نہیں سکدا واہ سیدہ تیرے پردے تو قربان جاواں تیرے حیا تو قربان جاواں او ساری دنیا دے پردے تے اس طرح تیری چادر تو قربان کراں سیدہ رو کے کہنیاں نے بابا جی ناراض نہ ہوئیو اگر بوڑا مینوں نہیں ویکھ سکدا تے کی ہویا میں تے تک سگنی آنا